مارکہ حوازن تو اللہ دے پیغمبر واپس لوٹ رہے ہیں رستے جندر ایک قبیلے دے لوگوں میرے پیغمبر دے یارا پکڑ لیا اسیر بنا لیا بنا بیچ ایک خاتون ہے جڑی بار بار کہی جاندی ہے مینوں محمد نہ ملا دیو مینوں محمد نہ ملا دیو صلی اللہ علیہ وسلم صحابہ کہندے اسی پریشان تے ہوئے سیدھا نہ ہی لئی جاندی ہے اے جناب پتہ عجیب عورت ہے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے لے آندا گیا سونے کو خاتون ہے نا وہ تہاڈا بڑا نام لیندی ہے کہندی ہے مینوں ملاؤ ذرا پر میں کوئی گل نہیں اور میرے کو لے کے آؤ جورت نو میرے پیغمبر دے سامنے لے آندا گیا تے میرے نبی دے چہرے تے نظر پا کے او بی بی ٹائی مار کے رون لگ پئی اکھاں چوں آنسو ڈلن لگ پے میرے آقا فرماتے نے بی بی رونا کس گل دا دس نہ کیڑا کام تے کیڑا دکھ میں دالا کراں اگوت کر دیے نا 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 اے غم دی آنسو نہیں سونے اے خوشی دی آنسو نے میرے آقا فرماتے نے کالیاں خوشیاں مینوں پہچانیا نہیں جے میں کون ہاں میں تہاڈی بہن شیما خان میں تہاڈی بہن شیما خان تہوں چک کے اپنے اپا تے لوریاں دیندی رہیاں یا ربی ابقی لنا محمدا یا ربی ابقی لنا محمدا آج 55 سالاں تو بعد اپنے پیر محمد دے چہرے تے نظر پائیے پیر دیاں شاناں ویکھ کے خوشی نال رونا آ گیا ہے پیر دیاں عظمتاں ویکھ کے رونا آ گیا ہے تے میرے نبی نے جی کر کے اپنے کندیاں تو کملی نوں کھچیا تے میرے نبی نے تھلے وچھا دتی او میں کائنات دے تخت قربان کر دیواں میں کائنات دے صوفے تے کندیاں قربان کر چھڈا میں کائنات دے مہنگے تو مہنگے سیٹنگ ارینجمنٹ اپنے پیغمبر دی پاک کملی تو قربان کر دیواں میرے پیغمبر نے نیچے کملی بچھائی اپنی بہنوں تے بٹھایا میرے نبی نے کملی بچھائی ہے اپنی بہنوں پر بٹھایا ہے تے میرے آقا فرماتے نے مینوں دسنا میری بہنیں کیویں آنا ہویا محبوب تواڈے جناب ساتھی گرفتار کر لے میرے جناب قبیلے دے لوگ پر میں چھتی چھتی چھڑ دیو نا چھتی چھتی جناب انہاں نوں چھوڑ دیو چھوڑ دیتا گیا نال میرے پیغمبر نے اپنی بہن نوں بکریاں تے کری بڑھ دیتا نال میرے پیغمبر نے درہم و دینار دیتے تے میرے نبی نے الوداع فرمایا فرمایا کل سن میری بہنا جدوں دوبارہ مک جائے راشم تے مینوں پیغام کلا دے وی میں تیرا ویر ہور کلا دیاں گا وہ یارو میرے نبی نے اپنی رضائی بہن نوں کچھ نہ کچھ دے کے اس سبق دتا ہے بہنا کول لئی نہ نہیں بہنا نوں کچھ دے